وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. اللهم اغننا بالعلم وزينا بالحلم واكرمنا بالتقوى وجمالنا بالعافية. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. وقال الله تعالى في مقام آخر والذين هم لأماناتهم وعهدهم راعون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، جو آیات مبارکہ خطبہ مسنونہ اندر پڑھیاں نے، انہی آیات مبارکہ دے تحت چند گزارشات تے توجہ فرمائیے. میرے محسن، میرے مشفق اور میرے مربی فضیلت الشیخ زعیم اسلام اس مسجد دے خطیب حضرت مولانا حافظ عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی نے جو حکم فرمایا، انشاءاللہ انہوں دے حکم دی تعمیل کردے ہوئے اس عنوان نو بیان کرنے دی کوشش کرانگا. غور کیجئے، توجہ فرمائیے. مسند امام احمد ابن حنبل اندر، مستدرک حاکم اندر اور صحیح ابن حبان اندر حدیث ہے، سرور کائنات جناب محمد محبت نہ درود پاک پڑھیے، پیار نہ درود پاک پڑھیے. میں سمجھنا اس مسجد دے ماحول نو کہ شیخ نے ایک بڑی ہی عمدہ، انمول اور اچھی تربیت فرمائی ہے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی. آپ فرماندے نے کہ نبی علیہ السلام نے فرمایا، جیڑا شخص مینوں 6 چیزاں دی ضمانت دے دے. ضمانت منگ کون رہے نے؟ نبی علیہ السلام.
تے منگن کنہ کولوں ڈے نے اپنے امتیاں دے کولوں فرمایا جیڑا میرا امتی شخص جیڑا میرا امتی مرد جیڑی میری امتیہ عورت جیڑا بھی فرمایا مینوں 6 چیزاں دی ضمانت دے دے میں محمد صلی اللہ علیہ وسلم اس نوں جنت دی ضمانت دینا۔ جنت دی ضمانت دینے والے نعت کے وحی نے، جنت دی ضمانت دینے والی وہ ہستی و شخصیت ہے جو رب دی مرضی تو بغیر گفتگو ہی نہیں فرماندے، جدوں بھی بولے رب دی مرضی نہ، جدوں بھی کلام کیا رب دی مرضی نہ، جدوں بھی زبان مبارکہ جو کچھ الفاظ ارشاد فرمائے تو رب دی وحی نہ، وحی والی زبان بولی، نعت کے وحی بولے۔ فرمایا جو شخص مینوں 6 چیزاں دی ضمانت دے میں محمد صلی اللہ علیہ وسلم اس نوں جنت دی ضمانت دینا۔ فرمایا محبوب کیڑیاں 6 چیزاں؟ نبی علیہ السلام نے فرمایا سب تو پہلی بات دی ضمانت مینوں دے دو کہ جدوں بھی بات کرو گے سچ ہی بولو گے، جھوٹ نہیں بولو گے۔ دوسری چیز نبی علیہ السلام نے فرمایا جدوں وعدہ کرو تو پھر وعدے نوں وفا کرو، وعدہ پورا کرو، وعدہ خلافی نہ کرنا۔ تیسری چیز رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تواڈے پاس کوئی چیز امانت ہوئے تو فرمایا امانت نوں ادا کر دو، امانت دا پاس کرو۔ تیسرے نمبر تے محبوب نے فرمایا جیڑا شخص اپنی شرمگاہ دی مینوں ضمانت دے، اور چوتھے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا جیڑا شخص اپنیاں اکھاں نوں نیچے رکھے، غیر محرم نوں نہ دیکھے، اپنیاں اکھاں دی حفاظت کرے، اپنی اکھ اندر حیا پیدا کرے، اور فرمایا اپنے ہاتھ نوں بھی روکے رکھے، ہاتھ کسی مسلمان نوں تکلیف نہ دے، کسی نہ ظلم زیادتی نہ کرے۔ فرمایا جیڑا شخص ان 6 چیزاں دی مینوں ضمانت دے دے میں نبی اس نوں جنت دی ضمانت دے رہا۔ تو ان 6 چیزاں اندروں جس دا آج دے خطبہ جمعہ اندر میں ذکر کرنا چاہنا وہ ہے امانت و دیانت۔ امانت نوں سمجھیے، امانت مومنین دا اہم ترین وصف ہے، ہر مومن دی پہچان ہے امانت، ہر مومن دے ایمان دا حصہ ہے امانت اور دیانت۔ اور امانت امن اندروں ہے، سکون جس دا مطلب اطمینان، نفس مطمئن، اور امانت امن جو ہے نا تے جیڑا شخص کسی نوں امانت دے رہا ہے وہ بھی سکون محسوس کرتا ہے، اس کا نفس مطمئن ہو جائے کہ جس کے پاس میں امانت رکھ رہا اس اندر خیانت نہیں کرے گا۔ اور جس کے پاس امانت رکھی جائے جڑا ایماندار شخص ہے اس وقت تک اس نوں بھی سکون قلبی نصیب نہیں ہوتا جب تک امانت واپس نہ کر دے، امانت ادا نہ کر دے۔ امانت متعلق سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن نازل کیا تو ایمان والیاں دے اوصاف بیان کیے، ان اندر وصف بیان کیا۔ محبوب مومن او ہے جس اندر امانت و دیانت موجود ہے۔ پڑھیے قرآن پاک گھر اندر جا کے کھولیے، قرآن پاک 18واں پارہ ہے، سورہ مومنون پڑھیے، ابتدائی آیات پڑھیے جتھے رب نے کامیابی دا ذکر کیا، قد افلح المؤمنون، فرمایا یقیناً مومن فلاح پان گے۔ پھر آگے ذکر کیا کیڑے مومن فلاح پان گے، نماز پڑھنے والے، نماز اندر خشوع و خضوع کرنے والے، دیگر اوصاف دا بیان کردے کردے رب نے فرمایا جڑے امانت دی پاسداری کرنگے، والذین ہم لاماناتہم وعہدہم راعون، فرمایا امانت دی پاسداری کرنے والے، وعدے نو پورا کرنے والے۔ پھر رب نے آگے فرمایا میں رب دا وعدہ ہے اولئک ہم الوارثون الذین یرثون الفردوس، فرمایا میں رب دا وعدہ ہے میں رب انہوں جنت دا وارث بنا دیا، اس دے بدلے اندر میں جنت عطا کراں گا۔ رب نے جنت دا وعدہ کیا، امانت دار لوگانا، دیانت دار لوگانا۔ اور یاد رکھیے امانت ایک ایسی چیز ہے جس تے دین دی عمارت قائم ہے۔ اگر امانت ختم ہو جائے تو دین دی عمارت بھی ختم ہو جائے گی۔ سب تو پہلے اس بات نو سمجھنے واسطے اس بات تے غور کیجئے کہ اگر امانت ختم ہے تو پھر دین دی عمارت قائم نہیں رہ سکتی، کیونکہ جس ہستی نے
دین نو لے کر کے رب دے کولوں محمد مصطفیٰ تک پہنچایا، وہ سیدنا جبریل علیہ السلام نے رب دے پکیزہ فرشتے اندروں ایک پکیزہ فرشتہ جبریل علیہ السلام نے، قرآن پاک نے جبریل علیہ السلام نو بھی امین کہا، روح الامین دے لقبنا یاد کیا۔ تمام دی تمام شریعت دین رب دے کولوں لے کر کے امانت اور دیانت دے نال محمد مصطفیٰ تک پہنچانے والے نے تو سیدنا جبریل امین نے۔ ایک پکیزہ رب دے فرشتے دا وصف ہے امین، امانت دار۔ تو امانت دار اگر رب دا فرشتہ امین ہے تو جو دین فرشتہ لے کر کے آیا وہ امین ہے، اس دین اندر بھی کوئی شک نہیں ہے۔ جس طرح فرشتے دی امانت اندر، دیانت اندر کوئی شک نہیں ہے۔ اور پھر جن انبیاء تے دین نازل ہوا، جن انبیاء تے جبریل امین وحی لے کر کے آئے، ان انبیاء دے متعلق پڑھیے قرآن پاک نو، سورہ شعراء پڑھ لیجئے، 5 انبیاء دا ذکر موجود ہے۔ ہر نبی نے اپنی قوم نو جدو دعوت دی 7 الفاظ کی نے، انی لکم رسول امین، اسی تواڈی طرف رب دی طرفوں سچے امانت دار رسول بنا کے بھیجے گئے، اور امانت ہی وہ چیز ہے جس کے متعلق سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو تمام انبیاء چو ایک انمول اعزاز حاصل ہے۔ تمام انبیاء نے اپنی نبوت تو بعد اپنی امانت و دیانت دا ذکر کیا، قوم دے سامنے اپنی امانت نو رکھیا۔ یقیناً ہر نبی ہی امین ہے، ہر نبی ہی امانت دار ہے، لیکن قربان جائیے مصطفیٰ دی ذات پاک تو اپنی جان قربان کیجئے۔ مصطفیٰ علیہ السلام دی ذات مبارکہ تو نبی علیہ السلام نے ابھی نبوت دا اعلان نہیں کیا، مصطفیٰ نے ابھی اعلان توحید نہیں کیا، مصطفیٰ نے ابھی اپنی نبوت نو ظاہر نہیں کیا، کیوں اجے نبوت مصطفیٰ نو ملی ہی نہیں۔ اس تو پہلے بھی پورے مکہ پاک اندر ہر عرب دا فرد کہندا سی، قریشی کہندے سن، اہل مکہ کہندے سن، اے محمد بن عبداللہ صادق بھی ہے، امین بھی ہے، اے محمد بن عبداللہ سچے بھی نے، امانت دار بھی نے۔ اگر سمجھ نہ آئے تو سیرت النبویہ امام ابن حشام رحمت اللہ علیہ دی پڑھیے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارکہ اندر نبوت تو پہلے جدو بیت اللہ دی تعمیر کی مشرکین مکہ نے، کفار مکہ نے، اہل مکہ نے جدو تعمیر ہوئی بیت اللہ دی، خانہ کعبہ دی، حجر اسود نو تنصیب کرنے دا معاملہ آیا، اختلاف ہو گیا۔ ایک قبیلہ کہنے لگا اشرف سانو ملے، دوسرے دی خواہش اشرف سانو ملے، تیسرے دی خواہش اشرف سانو ملے، اختلاف ہو گیا۔ آخر بات طے ہوئی کہ فیصلہ او شخص کرے گا جو صبح سب تو پہلے مسجد حرام بیت اللہ اندر داخل ہوئے گا۔ جدو صبح ہوئی مشرکین مکہ، کفار مکہ بیت اللہ اندر مسجد حرام اندر پہنچے تو سب نے کیا دیکھا کہ سب تو پہلے سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لا چکے۔ تو مشرکین مکہ، قریش مکہ، اہل مکہ دیکھ کر کے کہنے لگے ھذا الامین الرزینہ، اے امانت دار پہنچ چکے، اسی انہاں دی امانت، انہاں دی دیانت راضی ہاں، جو بھی فیصلہ کریں گے سانو قبول ہے۔ واہ محبوب، پھر امانت کے ساتھ ساتھ کمال فہم و فراست کا بھی اظہار کیا۔ نبی علیہ السلام نے فرمایا ایک کپڑا لے آندا جائے، کپڑا لے آندا گیا، محبوب نے فرمایا اس نو بچھا دیتا جائے، بچھایا گیا۔ نبی علیہ السلام نے حجر اسود نو اٹھا کر کے اپنے ہتھاں مبارکہ نال اس کپڑے اندر رکھ چھوڑیا۔ پھر محبوب نے فرمایا ہر قبیلے دا ایک سرکردہ فرد آ جائے، جدو سارے آگے فرمایا اس کپڑے نو کونیاں تو پکڑ لو، سارے اس شرف اندر شریک ہو جان۔ سب نے کونیاں تو کپڑا پکڑیا، فرمایا ہن آؤ میرے ساتھ، جہاں خانہ کعبہ اندر حجر اسود نو نصب کرنا ہے اس مقام تے پہنچ کے نبی علیہ السلام نے انہوں روکیا، فرمایا ادھر ٹھہر جاؤ۔ جو ٹھہر گئے محبوب نے اپنے مبارک خطانہ حجر اسود نو کپڑے اندر اٹھا کے اس جگہ اندر نصب فرما دیا، اور اہل مکہ اندر جو اختلاف، انتشار، قتل و غارت دی حد تک پہنچ سکتا سی، اس نو اگر حل کیا تو یہ بھی محمد مصطفیٰ دی امانت دی برکت ہے، یہ محبوب دی امانت دی برکت ہے کہ آپ دی قوم ایک بہت بڑے انتشار تو اختلاف تو بچ گئی۔
اگر اس طرح بھی سمجھ نہ آئے تو اس حدیث صحیح البخاری تے غور کیجئے. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے خاندان دے اندروں سردار ابو سفیان قریشی ہے. آپ دے قبیلے دا فرد ہے. جدو نبی علیہ الصلوۃ والسلام دے نال اس دا معاہدہ طے ہو چکا، قریش مکہ دا صلح حدیبیہ ہوئی، سردار ابو سفیان اس تو بعد گیا شام اندر تجارت دی غرض نہ. شاہ روم ہرقل نے اس نو بلایا اپنے دربار اندر، جہاں نبی علیہ السلام دے متعلق دیگر سوالات کیے. اوتھے شاہ روم نے، عیسائی ہے، اس نے یہ بھی سوال کیا، اے سردار ابو سفیان ذرا بیان کرو اس پیغمبر دی دعوت کیا ہے. سردار ابو سفیان کہنے لگے وہ نبی محمد بن عبداللہ جس نے نبوت کا اعلان کیا، اس دی دعوت ہے کہ نماز پڑھیے، صدقہ کیجئے، پاک دامنی اختیار کیجئے، وعدے دی پابندی کیجئے، اور پیغمبر امانت دا حکم دیندے نے کہ امانت دار بن جاؤ. امانت اگر کسی دی توڑے پاس ہے اس نو ادا کیجئے. ہرقل کہنے لگا شاہ روم اے سردار ابو سفیان اگر واقعتاً یہ چیزاں اس نبی اندر موجود نے، انہاں چیزاں دی دعوت دیندہ ہے تو پھر میں عیسائی ہاں، لیکن میرے الفاظ سن لو، اگر اے چیزاں دی دعوت دیندے نے تو اللہ دے سچے نبی اور رسول نے مصطفیٰ دی امانت و دیانت دی دعوت دی وجہ تو جناب علی ایک عیسائی بادشاہ بھی محبوب دی نبوت وصف نو بیان کر رہا ہے. اور آگے بڑھیے، السیرۃ النبویہ امام ابن حشام رحمۃ اللہ علیہ دی اس اندر الفاظ موجود نے. میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت تو پہلے محبوب علیہ السلام تجارت دی غرض نہ ملک شام جایا کردے سن. نبی علیہ السلام دی دیانت، امانت، آپ دی صداقت دا چرچا پورے مکہ پاک اندر عام ہو گیا. اور چل دے بعد سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ تک پہنچی کہ محمد بن عبداللہ بڑے عظیم انسان نے، انہاں جیسا صداقت اندر انہاں دی کوئی مثال نہیں ہے، امانت اندر پورے عرب اندر انہاں دی کوئی مثال نہیں ہے. خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ مالدار خاتون نے، اس نے اپنے غلام میسرہ دے ذریعے محبوب نو پیغام بھیجیا کہ تسی ساڈا مال لے جاؤ، ساڈے مال نو لے جا کر کے شام اندر تجارت کرو. نبی علیہ السلام نے مشاورت تو بعد جدو بات طے ہو گئی، محبوب نے قبول فرما لیا کہ میں خدیجہ دا مال لے کے ملک شام تجارت واسطے جاواں گا. نبی علیہ السلام جدو جانے لگے، خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا مال لے کے خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے غلام میسرہ نو بھی ساتھ روانہ کیا کہ دیکھیے اس نبی دے اوصاف کیا نے، انہاں دی دیانت اور امانت اتنی معروف کیوں ہو چکی، کیسی انہاں دی شان اور مقام ہے. غلام میسرہ ساتھ گیا، محبوب شام اندر گئے، خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دا مال لے کر کے جدو نبی علیہ السلام واپس مکہ پاک اندر تشریف لائے، بہت زیادہ نفع لے کے لوٹے. خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نو آ کے غلام کہنے لگا اے خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، خدیجہ الکبریٰ سن لو، میں محمد مصطفیٰ جیسا کوئی سچا نہیں دیکھیا. سودا کرتے سن تو سچ بول دے سن، اگر چیز اندر کوئی عیب ہوندا اس نو بیان کر دے سن. میں انہاں تو بڑھ کے کوئی امانت دار نہیں دیکھیا. سیدہ خدیجہ الکبریٰ محبوب دی امانت، دیانت، صداقت تو متاثر ہو گئیاں. پھر پیغام بھیجیا محبوب نو کہ اے محمد صلی اللہ علیہ وسلم میں خدیجہ الکبریٰ تواڈے نال نکاح کرنا چاہنی. پہلے بڑے پیغام آئے، بڑے بڑے عمراء نے، بڑے بڑے سرداراں پیغام بھیجا نکاح دا. سیدہ خدیجہ نے پیغام مسترد کر دیا. واہ محبوب تواڈی دیانت، امانت تو قربان. خدیجہ خود پیغام نکاح بھیج رہی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. اگر سیدہ خدیجہ دا نکاح ہوا محبوب نا، یہ بھی محبوب دی امانت دی برکت ہے. پھر خدیجہ الکبریٰ دے بطن اندروں محبوب دی اولاد پیدا ہوئی، محبوب دے بیٹے پیدا ہوئے.
عظیم بیٹیاں سیدہ زینب، سیدہ رقیہ، ام کلثوم اور خاتون جنت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئی۔ یہ سارے دا سارا معاملہ محبوب دی امانت دی برکت ہے۔ امانت دار بن کے دیکھیے تو صحیح اللہ رحمت عطا فرمائے گا، امانت دار بن کے دیکھیے تو صحیح اللہ اولاد اندر نسل اندر خیر عطا فرمائے گا۔ کیوں رب دا وعدہ ہے، فرمایا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا، فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم حکم فرمائیے، اعلان فرمائیے، ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا، فرمایا محبوب جی میں رب تانوں حکم دے رہا ہاں کہ امانتاں والیاں نوں انہاں دی امانتاں انہاں دے حوالے کر دیجیے۔ تا رب نے مومناں دا وصف بیان کیتا وے، فرمایا والذین هم لاماناتہم وعہدہم راعون، فرمایا محبوب جی مومن اونے ایمان والے اونے جڑے امانتاں دی ادائیگی کردے نے، وعدے نوں وفا کردے نے۔ سنیے امانت دی وجہ تو اللہ عزت عطا فرماندا ہے، امانت دی وجہ تو اللہ عظمت عطا فرماندا ہوئے۔ امانت دے چرچے محبوب علیہ السلام دے جناب علی عیسائی بادشاہ نے بھی تسلیم کیتے نے۔ ایک اور روایت توجہ فرمائیے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ جدو حبشہ دی طرف ہجرت کر کے تشریف لے گئے، مکہ پاک تو ہجرت کر کے حبشہ اندر پہنچے نے، نجاشی بادشاہ دے سامنے کھڑے نے تے سیدنا جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ نے نجاشی دے دربار اندر جڑا خطبہ دیتا ہوئے او دے اندر اے بھی فرمایا ہوئے، اے نجاشی سن لے جس نبی دا سی کلمہ پڑھیا ہوئے اس نبی دا نسب بھی آلہ وے حسب بھی آلہ وے، انہاں دی صداقت نو اسی جاننے ہاں، انہاں دی امانت تے دیانت نو اسی جاننے ہاں، انہاں دے حسب و نسب نو جاننے ہاں۔ اے نجاشی اس نبی دی دعوت کی ہے، وہ نبی سانو اللہ دے نال شرک کرن تو منع کر دینے، اس نبی دی دعوت وے رب تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی بیٹے دینے والا نہیں، اللہ تو علاوہ کوئی بیٹیاں دینے والا نہیں، اللہ تو علاوہ کوئی نفع دا مالک نہیں، اللہ تو علاوہ کوئی نقصان دا مالک نہیں، اللہ تو علاوہ کوئی بگڑی نہیں جے بنا سکتا۔ یہ اس پیغمبر دی دعوت ہے، اللہ دے نال کسے اور نو شریک نہ کرو، اور اے نجاشی اس پیغمبر دی دعوت ہے نماز قائم کرو، اس پیغمبر دی دعوت ہے زکات نو ادا کر دیو۔ اے نجاشی جس پیغمبر دا سی کلمہ پڑھیا وے وہ پیغمبر رشتہ داریاں جوڑن دا حکم فرماندے نے۔ اے نجاشی جس پیغمبر دا سی کلمہ پڑھیا ہے اس پیغمبر دا حکم امانت نو ادا کر دے۔ وہ نجاشی الفاظ سن کے کہنے لگا، اے جعفر طیار اگر واقعتاً اس پیغمبر دی دعوت ہے پھر میرا اعلان سن لو، وہ اللہ دے سچے نبی نے، وہ اللہ دی طرفوں جناب علی بھیجے ہوئے اللہ دی طرفوں سچے نبی نے، انہاں دی صداقت اندر کوئی شک نہیں۔ محبوب دی صداقت دی گواہی نجاشی نے دیتی ہے، محبوب دی امانت دی دعوت دی وجہ تو فرمایا والذین ہم لاماناتہم وعہدہم راعون، کہ میں اللہ امانت دی وجہ تو عزت دیندہ ہے، امانت دار بن کے دیکھیے، خیانت تو بچ کے دیکھیے، اللہ کی میں رحمت فرمائے گا۔ قرآن پاک پڑھیے، سورہ یوسف کھولیے، میرے توڑے پیر و مرشد جناب محمد، میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا ہوئے تے اس دے اندر سیدنا یوسف علیہ السلام دا قصہ بیان کیتا ہوئے جس تو اعلیٰ قصہ قرآن اندر کوئی نہیں، جس نو رب نے جناب علی سب تو بہترین قصہ قرار دیتا ہوئے اللہ تبارک و تعالیٰ نے یوسف علیہ السلام دے جناب علی قصے نو بیان کر دیا ہوئے ہاں۔ سیدنا یوسف علیہ السلام دے بادشاہ بڑھن دی عزت عظمت مقام ملن دی وجہ بھی بیان کیتی ہے۔ اللہ پاک نے فرمایا محبوب جی اپنی امت تک پیغام پہنچا دے ہو۔ ساڈے نبی یوسف علیہ السلام جدو عزیز مصر دے ہاں ٹھہرے نے، عزیز مصر دی بیوی نے یوسف علیہ السلام نہ برائی دا ارادہ کیتا ہوئے، لیکن سیدنا یوسف علیہ السلام نے انکار کیتا ہوئے کی فرمایا بی بی یہ گناہ میں نہیں کر سکتا، میں تے اللہ دی پناہ اندر آنا ہاں۔ اے عورت جدو بڑی اپنے جناب علی پراپو گنڈے سارے نے ہیلے سارے کرتب کیتے نے، یوسف پیغمبر گناہ تو بچ گئے نے، تے جدو یوسف
ਯੂਸਫ अलैहिस्सलाम गुनाह तो बच के निकले ने। पीछे ये औरत भी चली है, दौड़ी है। जो बाहर दरवाजे ते सामने अजीज़े मिस्र आ गया वे, उदों फौरन कहन लगी, ए अजीज़े मिस्र, जड़ा तेरी बीवी नाल बुराई दा इरादा करे ओदा अंजाम की हो सकदा वे? ते यूसुफ अलैहिस्सलाम ने की फरमाया, ज़ालिका लियअलम अन्नी लम अखुनहु बिल गैबि व अन्नल्लाह ला यहदी कैदल खाइनीन। अजीज़े मिस्र, जान ले, मैं तेरे घर अंदर तेरी गैर मौजूदगी अंदर खयानत नहीं की थी। मैं तेरे घर अंदर कोई खयानत नहीं की थी। मैं यूसुफ खयानत नहीं करने वाला। जो अल्लाह दे नबी सैयदना यूसुफ अलैहिस्सलाम ने खयानत तो बच के अमानत दा रास्ता इख्तियार कीता वे, फिर अल्लाह ने किवें मुकाम अता कीता वे। यूसुफ अलैहिस्सलाम दी जो इज्जत अजमत ज़ाहिर हो गई है, जो जुलैखा अजीज़े मिस्र दी बीवी दा सारे प्रापोगंडे दा पर्दा चाक हो गया वे। उदों खुद अजीज़ मिस्र दी बीवी की कह रही है, अना रावदतहु अन नफ्सिही व इन्नहु लमिन स्वादिकीन। यूसुफ नबी ते सच्चा वे, यूसुफ नबी सच्चा वे। अमानतदार बन के ते देखो, अमानत सिर्फ माल दे मामले अंदर नहीं, अमानत इज्जत दे मामले अंदर भी है, दयानत जनाब अली गैरत दे मामले अंदर भी है, अमानत ते दयानत अपने घर दी गैरत दे मामले अंदर भी है, अमानत ते दयानत ईमान ते अकीदा तौहीद ते सुन्नत दे मामले अंदर भी अमानतदार बनी है। यूसुफ पैगंबर ने खयानत नहीं की थी, गुनाह दा इर्तिकाब नहीं कीता, ते रब ने अजीज़ मिस्र दी बीवी दी जुबान चो भी अल्फाज कहलवाए ने, अना रावदतहु अन नफ्सिही व इन्नहु लमिन स्वादिकीन। करतूत मेरे ने यूसुफ नबी पाके एक गुनाह मैं इरादा कीता है, गुनाह दा इरादा मेरा। यूसुफ नबी पाके, यूसुफ मुताहर है, यूसुफ पकीज़ है, ये सारी बुराई मेरे अंदर है। जो यूसुफ अलैहिस्सलाम दी पकीज़गी दा, तहारत दा, अजमत दा, इज्जत दा, अमानत और दयानत दी वजह तो ऐलान हुआ। यूसुफ अलैहिस्सलाम दी इज्जत, अजमत, बड़ाई, उन्हां दा मुकाम, शरफ, अमानत और दयानत दी वजह तो जाहिर हो गया। फिर अजीज़ मिस्र ने की अल्फाज के ने कुरान पाक पढ़िए, सूरह यूसुफ आयत नंबर 54 पढ़िए। अजीज़ मिस्र कहने लगा, इन्नका लियौम लदैना मकीनुन अमीन। अज दा दिन जेड़ा, अज दा दिन जेड़ा ये अमानत वालियां दा दिन है। अज अमीर लोग आ गए ने, यूसुफ पैगंबर दी अमानत जाहिर हुई है। अजीज़ मिस्र ने भी ऐलान किया हुआ है, जे इस तरह समझना है कुरान पाक पढ़िए, सूरत कसस पढ़ लीजिए। सैयदना मूसा अलैहिस्सलाम फिरौन दे शिकंजे तो बच के जो फिरौनिया ने जनाब अली मूसा अलैहिस्सलाम दे कतल दा इरादा किया हुआ है, मूसा अलैहिस्सलाम नूं आके एक शख्स ने खबर दी है, मूसा पैगंबर निकल जाओ, तुहाडे कतल दा प्रोग्राम बन रहा वे। मूसा पैगंबर ने मिस्र दी सरजमीन नूं छोड़िया वे, हुण सफ़र शुरू कर लिया वे, मदियन दे इलाके दी तरफ जा रहे ने। सैयदना मूसा अलैहिस्सलाम जो मदियन दे इलाके अंदर पहुंचे ने, यूसुफ पैगंबर अलैहिस्सलाम ने की वेख्या वे, इस तरह कुएं ते उत्थों लोग अपनियां जानवरां नूं पानी पिला रहे ने, ते इन्हां लोगां दे करीब ही जनाब अली दो लड़कियां खड़ियां ने, दो जवान बच्चियां खड़ियां ने, अपने जानवर रोक के खड़ियां ने। यूसुफ पैगंबर आगे बढ़े, वाह यूसुफ नबी तुहाडी गैरत तो कुर्बान। अपनी इज्जत के मामले अंदर गैरतमंद ते हर बंदा बन जाता वे, अपनी जान दा, अपने खानदान दा दुख ते हर इंसान नूं होंदा वे। सही ईमान इस नूं आंदे ने, कामल ईमान उस बंदे दा वे जिहड़ा दूसरे मोमन मुसलमान दा दुख महसूस करे, क्योंकि नबी अलैहिस्सलाम ने फरमाया, मोमन होवे जो अपने वास्ते पसंद करता है वही दूसरे मुसलमान ली पसंद करे। मूसा अलैहिस्सलाम ने देखा दो जवान लड़कियां खड़ियां ने, किस वजह तो किस परेशानी अंदर आईयां, सारे मर्द आए ने, ये दो बच्चियां क्यों आईयां? मूसा पैगंबर आगे बढ़े, फरमाया, बच्चियो तुसी दोनों क्यों आईयां? ए सारे मर्द ने ते तुसी दो औरतां आईयां बकरियां लेके, हुण पीछे साइड ते हट के खड़ियां हो। ते जिहड़ा दुखी होंदा ओदियां अखां डुल जांदियां ने, जिहड़ा दुखी होंदा ओदियां अखां चों आंसू गिर जांदे ने। ये दोवें बच्चियां कप कपी दी आवाज़ ना कहन लगियां, ए अल्लाह दे बंदे, असी दो भैणां, साडा भाई कोई नहीं, दुआ फरमाओ जिन्हां दे भाई नहीं, अल्लाह उन्हां भैणां नूं नेक भाई अता फरमा।
जिन्हां दे कोल बेटे नहीं अल्लाह नेक बेटे भी अता फरमा दे। ये कहन लगियां ए मूसा पैगंबर साडा भाई है कोई नहीं, साडा कोई वीरा नहीं, ते साडा बाप बूढ़ा हो चुकिया वे, असी मजबूर हो के बकरियां चरान आईया वां, फरमाया फिर पीछे क्यों खड़ियां हो। कहन लगियां मूसा अलैहिस्सलाम नूं अल्लाह दे बंदे ए जदों मर्द अपने जानवरां नूं पानी पिला लैंदे ने, असी मजबूर जरूर हां लेकिन गैरतमंद भी हां, मजबूर जरूर हां लेकिन हयादार भी हां। जब तक के मर्द इत्थे खड़े पानी पिलांदे ने असी अगे मर्दां दे विच हो के खड़े नहीं होंदियां। ये साडी गैरत दा तकाजा वे, हया दा तकाजा, असी मर्दां दे करीब नहीं जांदियां। ए मूसा पैगंबर अलैहिस्सलाम अल्लाह दे बंदे जदों ये पानी पिला के चले जांदे ने उदों असी थोड़ा थोड़ा करके निकाल के पानी पिला लैनियां वा। अगर ना निकाल सकीए इन्हां दे जानवरां दा बचिया पानी साडे जानवर पी लैंदे ने। मूसा अलैहिस्सलाम ने जदों हालत कफियत वेखी है, सैयदना मूसा अलैहिस्सलाम आगे बढ़े ने, आगे बढ़ के कुएं चों पानी निकालिया वे, पूरे जोर ना पानी भर भर के डोल निकाले ने। सैयदना मूसा अलैहिस्सलाम ने पानी निकालिया वे, इन्हां दियां बकरियां ने पीता ते बच्चियां वापस चल पईयां ने। जदों बच्चियां वापस चलियां ने मूसा पैगंबर भुख दे नाल निडाल ने, भूख लगी है शिद्दत दी मूसा पैगंबर अलैहिस्सलाम नूं। इस तरह पीछे हट के एक सायेदार दरख्त दे नीचे बैठ गए ने ते की आख्या, रब्बे इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फ़कीर। फरमाया ऐ मेरे अल्लाह मैं तेरा नबी भूखा, तेरे दर दा फकीर, अल्लाह कोई खाने का इंतजाम कर दे। पेट भूख की वजह तो कमर ना जा लगे। तो जो ये दोवें बचियां बकरियां लैके उधर पहुंचियां ने अपने घर अंदर, गैरतमंद बाप है साहिबे मदियन। बाज फरमाते ने कि ये अल्लाह के नबी शुएब अलैहिस्सलाम सन, लेकिन मेरे इल्म के मुताबिक जो राजे बात है शुएब अलैहिस्सलाम का नाम बसंते सही साबित नहीं, साहिबे मदियन है। कुरान ने भी साहिबे मदियन का जिक्र किया। जो बच्चियां घर अंदर पहुंचियां साहिबे मदियन कहने लगे ए बेटियों पहले लेट आंदियां सो अज वक्त तो पहले क्यों आ गईयां। गैरतमंद बाप गैरतमंद भाई अपनी बेटी नूं बहन नूं पुछदा है, बेटा स्कूल तो छुट्टी 1 बजे हुई, तू 3 बजे घर क्यों पहुंची, सफर तो 20 मिनट का है। बेटा जूता मैं नहीं लेके दिया, ये जूता किथों आया, ए कपड़े मैं खरीद के नहीं दिते, कपड़े किथों आए, ए डायरी ए पेंसिल ए बुक्स मैं खरीद के नहीं दितियां, ए मोबाइल में नहीं दिया, किथों आया। गैरतमंद शख्स सवाल करदा है बच्ची कोलों। साहिबे मदियन ने सवाल किया, बेटियों पहले देर ना आंदियां सो हुण पहले क्यों आ गईयां। ते बच्चियां कहन लगियां अब्बा जी साड़ी गैरत ते हया बड़ा, सुन लो अगर असी पहले आईयां अगे असी पानी पिला के इंतज़ार करके फिर आंदियां सा, अज एक रब दा बंदा पहुंचे उसने पानी पिलाया तो असी जल्दी आ गईयां। साहिबे मदियन कहन लगे अपनियां बच्चियां अंदरों एक बच्ची नूं जाओ उस अजीम इंसान नूं बुला के लाओ, मैं उसके एहसान का बदला देना चाहता, मैं उस मोहसन की कदर करना। इन्हां दोनों बच्चियां अंदरों एक बच्ची गई मूसा अलैहिस्सलाम नूं वाक़या मुख्तसर बुला के ले आई। जो सैयदना मूसा अलैहिस्सलाम पहुंचे ने साहिबे मदियन दे पास ते आके सारा तारफ होया गुफ्तगू, मूसा अलैहिस्सलाम ने अपना सारा वाक़या बयान किया वे। ते साहिबे मदियन कहन लगे ए मूसा पैगंबर परेशान ना हो, ठहरो साडे कोल असीं तुहाडी ज़ियाफत करने, मेहमान नवाजी करने आ। इन्हां दोनों बच्चियां अंदरों एक बच्ची अपने बाप नूं कहने लगी ए अब्बा जी कालत इहदाहुमा या अबतिस्ताजिरहु इन्ना खैरु मन इस्ताजरतल कवियुल अमीन। अब्बा जी साढ़े को ये बड़ा मुश्किल काम है बकरियां चराने वाला, अब्बा जी रोजाना साढ़े को बकरियां नहीं चराइया जांदियां, बड़ा मुश्किल तरीन मरहला वे। अब्बा जी अगर हो जाए तो इस जवान ने साड़ियां बकरियां नूं पानी पिलाया वे, इस जवान नूं बतौर मुलाजम रख लो, साड़ियां बकरियां भी चरा लेगा। अगले अल्फाज की ने इस बच्ची ने कहने अल कवियुल अमीन। अब्बा जी असी देखिए ये ताकतवर भी है, मजबूत असहाब
اصحاب دا مالک بھی ہے۔ وہ پتھر جس نو 10 قوم دے فرد کنویں تو ہٹا کر کے پانی نکال دینے، اساں دیکھیا اس اکیلے نے اس پتھر نو بڑی آسانی نہ پیچھے ہٹا دیتا ہے۔ اتنے مضبوط اصحاب دا مالک ہے، اتنے جناب علی قوت و ہمت و جرت والا ہے۔ اور ابا جی اسی دیکھیا القوی الامین صرف طاقتور ہی نہیں، امانت دار بھی ہے۔ موسیٰ علیہ السلام صاحب مدین دے پاس جناب علی ٹھہرے، انہوں دی 8 سال بکریاں 10 سال 8-10 سال بکریاں چرائیاں، پھر امانت دا نتیجہ کیا نکلا؟ موسیٰ علیہ السلام دے نال صاحب مدین نے اپنی ایک بیٹی دا نکاح بھی کیا۔ موسیٰ پیغمبر نیک خاتون بیوی ملی ہے، امانت دی برکت نہ موسیٰ علیہ السلام نو روزگار ملا، امانت دی برکت دے نال فرعون دی مشکلات چوں نکل کے مدین دے علاقے اندر تحفظ اندر رہے، امانت دی برکت نہ امانت دار بن کے دیکھیے اللہ رحمت فرمائے گا۔ جڑا شخص امانت دار بن جائے اللہ اس نو دنیا اندر کسی چیز دی کمی نہیں آن دین دے، کسی چیز دی تھوڑ نہیں آن دین دے۔ جس نو اللہ دنیا اندر امانت عطا کر دے، اللہ دی قسم اس تو بڑی نعمت کوئی نہیں ہے۔ اگر سمجھ نہ آئے حدیث تے توجہ فرمائیے، حدیث مسند احمد اندر 6652 نمبر حدیث ہے۔ سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک نے فرمایا جس بندے نو دنیا اندر 4 چیزاں مل جان، ایک ہر بات تے سچ بولے، دوسرے نمبر تے جس بندے نو اللہ اچھا اخلاق عطا فرما دے، اچھا اخلاق جس بندے نو نصیب ہو جاوے، تیسرے نمبر تے بھویں ریڑھی لگا کے روٹی کماندا وے، بھویں جناب علی مزدوری کر کے 12 گھنٹے ڈیوٹی کر کے لقمے کما کے لے آندا وے، لیکن حرام دا لقمہ شامل نہیں۔ نبی پاک نے فرمایا جس بندے نو تیسرے نمبر تے پکیزہ لقمہ نصیب ہو جاوے، پکیزہ کھانا نصیب ہو جاوے، طیب رزق نصیب ہو جاوے، اور چوتھے نمبر تے نبی پاک نے فرمایا اس نو امانت تے دیانت مل جائے، فرمایا اس نو کائنات اندر کوئی غم نہیں رہندا، اس نو اللہ نے کائنات دا نفع دے دیتا وے، جنوں اللہ سچ دی توفیق دے دے وے، جس نو اللہ اچھا اخلاق عطا کر دے، جنوں اللہ پکیزہ تے حلال روزی روٹی عطا کر دے وے، جس نو اللہ امانت عطا کر دے وے۔ اسے واسطے نبی علیہ السلام ہر خطبے اندر ہر واز اندر امانت دی اہمیت نو بیان فرماندے، امانت دی اہمیت نو سمجھنا ہوئے اس حدیث تے غور کیجئے۔ سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نبی پاک دے خادم نے 10 سال خدمت کی تھی، انس رضی اللہ تعالیٰ نے واہ انس تیری شان تو جگ قربان کر دے ہاں، محبوب دا دیدار ایک لمحے لی ہو جائے، اللہ دی قسم ساری کائنات دے خزانے قربان کر سکنے ہاں۔ انس نے 10 سال خدمت کی تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی۔ حدیث مسند امام احمد دے اندر 12383 نمبر حدیث ہے۔ سیدنا انس بن مالک فرماندے نے نبی پاک جدوں بھی سانو واز فرماندے، جدوں بھی خطبہ ارشاد فرماندے، جدوں بھی کوئی درس دیندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس خطبے اندر پڑھ دے لا ایمان لا ایمان لا ایمان لمن لا امانت لہ لا دین لمن لا عہد لہ۔ نبی پاک ہر خطبے اندر ارشاد فرماندے لا ایمان لمن لا امانت لہ، فرمایا اس بندے دا کوئی ایمان نہیں جڑا امانت دار نہیں، اس بندے دا کوئی ایمان نہیں جے جڑا دیانت دار نہیں جے، وہی بندہ ایماندار ہے جڑا بندہ جناب علی امانت دار ہے، جڑا بندہ امانت دار ہے وہی کامل ایمان والا وے۔ لا دین لمن لا عہد لہ، نبی پاک فرماندے جڑا وعدہ پورا نہیں کردا، جڑا وعدہ وفا نہیں کردا، جڑا وعدہ توڑ دا وے، نبی پاک نے فرمایا او دا بھی کوئی دین نہیں جے۔ امانت نو ایمان دا حصہ نبی پاک قرار دے گئے۔ اگر امانت ہے تے ایمان ہے وے، اگر ایمان ہے وے تے عبادت ہے وے، اگر ایمان نہیں نہ نماز دا فائدہ، نہ روزے دا فائدہ، نہ حج دا فائدہ، نہ زکات دا فائدہ۔ جدو ایمان ہی نہیں تے دیگر اعمال کیویں قبول ہون گے؟ امانت جناب علی ایمان دا کیویں حصہ بن جاندی ہے، کیویں ایمان نو مکمل کر دی
گئی ہے۔ اس حوالے نہ جامع ترمذی دے اندر 2628 نمبر حدیث ہے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، فقیہ امت ابو ہریرہ، محسن امت رسول ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حافظ الحدیث سیدنا ابو ہریرہ، عبد الرحمن بن صخر رضی اللہ تعالیٰ عنہ۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا نام ہے عبد الرحمن بن صخر، کنیت ابو ہریرہ وے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کامل ترین مسلمان اوے، کامل ترین مسلمان او انسان ہے جڑا اپنے ہاتھ دے نال، اپنی زبان دے نال کسے دوسرے مسلمان نو تکلیف نہیں دیندا۔ پھر نبی پاک نے فرمایا کامل ترین مومن اوے جڑا امانت نو ادا کردا وے، کامل ترین مومن ہووے جڑا امانت نو ادا کردا وے، اگر اودے کیوں امانت رکھی جائے امانت دی ادائیگی کر دیندا وے، وہ کامل ترین مومن ہے۔ کہ نبی پاک نے فرمایا اس حدیث تے بھی توجہ فرمانا، انتہائی توجہ طلب حدیث پاک مسند ابی یعلا دے اندر سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک نے فرمایا مومن انسان دے اندر ہر عادت ہو سکتی ہے، مومن اندر کوئی بھی گناہ پایا جا سکتا ہے، مثلا مومن ہوئے تے زنا کر لوے یہ ممکن ہے، مومنہ عورت ہوئے کوئی گناہ ہو جائے ممکن ہے، مومن مرد ہوئے نبی پاک نے فرمایا چوری کر سکتا ہے ممکن ہے، امکان ہے اس کو ہو سکتی ہے، لیکن فرمایا مومن ہوئے تے بد دیانت ہوئے اے نہیں جے ہو سکتا۔ فرمایا مومن ہوئے تے جھوٹ بولے، فرمایا ایمان دے منافی ہے، مومن ہوئے اور خیانت کرے ایسا ممکن ہی نہیں۔ کیا معنی مصطفیٰ سمجھا گے؟ ایمان اور امانت لازم و ملزوم ہے، اگر امانت نہیں ہے تو ایمان نہیں ہے، اگر امانت نہیں ہے دیانت نہیں ہے پھر ایمان ہی نہیں۔ اسی اہل جی کوئی بات نہیں، خیانت کرو جو مرضی کرو، اسی اہل حدیث ہاں، اسی اہل سنت ہاں۔ خائن انسان اہل حدیث اہل سنت نہیں ہے، جڑا خیانت کرے، ٹھگی مارے، دھوکہ دے، مال غبن کر جائے، یتیم دا مال اس اندر خیانت کر جائے، مسجد دا مال اس اندر خیانت کر جائے، مدرسے دا چندہ اس اندر خیانت کر جائے اور کہے میں موحد ہاں، میں اہل حدیث ہاں، میں اہل سنت ہاں، ایسا ممکن ہی نہیں۔ دین شریعت مصطفیٰ علیہ السلام نے امانت دار بندے نو مومن قرار دیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ حجۃ الوداع اندر بھی اے نصیحت فرمائی، اے وصیت کی، پڑھیے ترغیب و ترہیب امام البانی علیہ الرحمہ دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آخری زندگی دا حج کیتا، ایک ہی حج محبوب نے کیتا ہوئے جس نو حجۃ الوداع کیا جاندہ ہوئے۔ آپ نے اس حج دے موقع تے بڑا ہی فصیح و بلیغ خطبہ ارشاد فرمایا۔ نبی پاک نے اس خطبہ مبارکہ اندر اے بھی امت نو نصیحت کیتی ہے، فرمایا میری امت دے لوگو جس دے پاس امانت رکھی جائے وہ دیتے لازم ضروری ہے کہ جس نے امانت رکھی ہے اس نو اس دی پوری پوری ادائیگی کر دے وے۔ کتے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ فرماندے نے، یہ بھی روایت ترغیب و ترہیب اندر موجود ہے، فرماندے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مینوں ایک سفر تے روانہ فرمایا ہے، نبی پاک نالے مینوں مدینہ پاک تو رخصت کر رہے نے، نال نبی پاک میری سواری دے نال چل دے جا رہے نے، نال فرما رہے نے معاذ اللہ دے کولوں ڈر کے زندگی گزارنا، اے معاذ جدوں بھی گل کرے سچی گل کرنا، اے معاذ جدوں بھی وعدہ کری اس نو پورا کری، اے معاذ اگر کوئی تینو امانت دے وے اے معاذ اس دے اندر خیانت نہ کری، اے معاذ امانت نو پورا کر دے وی۔ کہ نبی پاک نے نال فرمایا اے معاذ یتیم دے نال حسن سلوک کرنا، اے معاذ اپنے پڑوسی دا خیال کرنا، اے معاذ جدوں غصہ آ جاوے تے غصے نو پی جانا، اے معاذ جدوں کسی نہ کلام کرنا تے نرمی اختیار کرنا، اے میرے پیارے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ لوگاں نو السلام علیکم زیادہ کہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ نو بھی اے وصیت فرماندے، اے نصیحت فرماندے، اسے واسطے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں بھی کسی نو سفر دے روانہ فرماندے، جدوں بھی کسی نو رخصت کر دے، سنن ابن ماجہ دے اندر، ابو داؤد دے اندر، جامع ترمذی اندر حدیث موجود ہے، نبی پاک جدوں بھی کسی نو سفر دے روانہ کر دے
دے آپ دعائیا کلمات کہندے استودع دینک و امانتک و خواتم عملک. نبی پاک فرماندے اے سفر تے جان والے میں تیرا دین بھی اللہ دی سپرد کرنا وا, میں تیری امانت اگر تیرے ذمے میں اس نو بھی رب دی سپرد کرنا وا, تیرا اچھا خاتمہ ہوئے اے بھی رب دی سپرد کرنا وا. تے نبی پاک نے کی فرمایا لوگوں سننا, امانت جدوں تک قائم جے ادوں تک ایمان قائم ہے, امانت اٹھ جائے گی تے سمجھ لو قیامت قریب آ چکی ہے. دلیل تے توجہ فرمائیے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, صحیح جامع الصغیر دے اندر 2575 نمبر حدیث ہے. نبی پاک دے صحابی سیدنا زیاد بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ, سیدنا زید بن ثابت فرماندے نے نبی پاک نے فرمایا میری امت دے لوگاں اندروں سب تو پہلے جس چیز نو اٹھایا جائے گا وہ امانت ہوئے گی. سب تو پہلے فرمایا جس چیز نو اٹھایا جائے گا امانت نو رب سب تو پہلے لوگاں اندروں زمین تو اٹھا لے گا. فرمایا سب تو آخر اندر نماز اٹھائی جائے گی, اور فرمایا کچھ نمازہ پڑھنے والے ایسے نے جنہوں نے رب دے ہاں کچھ اجر نہیں ملے گا. فرمایا سب تو پہلے امانت اٹھائی جائے گی. اگر اس طرح بھی سمجھنا ہے صحیح البخاری اندر 6498 نمبر حدیث سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نبی پاک کو 2 حدیثاں سنیاں. نبی پاک نے 2 قسم دی روایات بیان کی. محبوب نے ایک بات جو بیان کی اس میں اپنی زندگی اندر پورا ہوندہ دیکھ چکا, دوسری دا انتظار کر رہا. نبی پاک نے فرمایا ایک وقت آئے گا لوگاں دے دلاں اندر ایمانت گہرائی اندر اتر جائے گی, لوگ انتہائی امانت دار ہون گے. حذیفہ بن یمان فرماندے نے اس بات نو تے میں ویکھ چکیا. تے دوسری بات نبی پاک نے فرمایا ایک وقت آئے گا لوگاں دی حالت کفیت بنے گی, رات نو بندہ سوئے گا اس دے دل اندر امانت ہوئے گی, جدو اٹھے گا نیند تو بعد فرمایا اس دے دل اندروں امانت اٹھ جائے گی, بس ذرا جا نشان ہی رہ جائے. فرمایا پھر سو جائے گا, پھر اٹھے گا اس دے دل اندر امانت اتنی رہ جائے گی جس طرح فرمایا کوئی شخص اپنے جسم تے کوئلہ لگائے گرم اٹھا لے چھالا بن جاندہ ہے. فرمایا جی میں چھالے دا نشان ہی پھر رہ جاندہ ہے, اس طرح لوگوں دے دل اندر امانت رہ جائے گی. فرمایا پھر لوگ اٹھ کے جو صبح بازار اندر جان گے جا کے خرید و فروخت کرن گے, ان اندر کوئی امانت دار انسان نہیں رہے گا, امانت ختم ہو جائے گی. پھر محبوب نے فرمایا ایک شخص بظاہر دیکھنے نو نہایت قوی جسم والا بہادر عہدے دار ہوئے گا, لیکن فرمایا لوگ سمجھن گے بڑا اچھا انسان ہے, لیکن اس دے دل اندر رائی دے دانے دے برابر بھی ایمان نہیں رہے گا. امانت اٹھا لی جائے گی. سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی, یہ بھی حدیث صحیح البخاری اندر کتاب العلم اندر 59 نمبر حدیث ہے. سیدنا عبداللہ بن عباس تفصیلی روایت ہے, اختصار سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک دے چچا دے بیٹے فرماندے نے ایک دن صحابہ کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دائیں بائیں بیٹھے نے, آپ صحابہ نو واز فرما رہے ہیں, گفتگو جاری ہے. ایک اعرابی آیا آ کے سوال کرنے لگا محبوب جی قیامت کدوں آئے گی؟ نبی پاک نے فرمایا کتھے قیامت دے بارے سوال کرنے والا؟ جی محبوب جی میں پوچھا قیامت کدوں آئے گی؟ نبی پاک نے فرمایا میرے پیارے اذا ضیعت الامانہ, جدو امانت ختم ہو جائے گی, جدو لوگ امانتاں نو ضائع کرن گے ادو انتظار کری قیامت بڑی قریب ہوئے گی. فرمایا یا رسول اللہ امانتاں نو ضائع کرن دا کیا معنی؟ نبی پاک نے فرمایا جدو عہدے تے اقتدار نا اہل لوگاں دے سپرد کیتے جان گے ادو یاد رکھی امانتاں ضائع ہو جان گیاں, ادو قیامت قریب آ جائے گی. آج عہدہ دیتا جاندہ تعلق دی بنیاد تے, آج عہدہ دیتا جاندہ پیسے روپے دی بنیاد تے. فرمایا نہیں دیکھی جاندی اہلیت کیا ہے, اس دے پاس جناب علی اس دے اہل ہے یا نہیں. فرمایا جدو نا اہل لوگاں نو عہدے سپرد کیتے جان گے انتظار کرنا قیامت قریب ہوئے گی. کہتے نبی علیہ السلام دے صحابی سیدنا عبد الرحمن بن حارث السلمی رضی اللہ تعالیٰ فرماندے نے, یہ روایت بھی طبرانی اندر صحیح ترغیب اندر سنیے,
اگر رب دے نال اور رسول اللہ نال محبت کرنا چاہتے ہو پھر اس حدیث نو یاد کر کے لے جائیے. اگر خواہش اور تمنا ہے کہ اللہ اور اس کے رسول ساڑے نال محبت فرمان پھر اس حدیث نو سنیے. صحابی کی فرماندے نے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے پاس تشریف فرمانے. آپ نے پانی منگیا, فرمایا پانی لیاندہ جاوے. پانی لیاندہ گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس پانی اندر ہاتھ ڈالے آوے. پھر آپ نے وضو فرمایا وے. جڑا وضو دا بقیہ پانی بچ گیا وے. صحابہ فرماندے نے اسی جڑے چند صحابہ نبی پاک دے نال ساں اسی گھٹ گھٹ کر کے او پانی ایک ایک گھونٹ پی لیا وے. نبی پاک نے فرمایا میرے صحابہ تسی اے کی کیتا وے؟ فرمایا محبوب جی اللہ تے او دے رسول دی محبت دے اندر اسی یہ پانی پی لیا وے. نبی پاک نے فرمایا میرے پیارے صحابہ اگر چاہتے ہو اللہ تواڈے نال محبت کرے, اگر چاہتے ہو رسول اللہ تواڈے نال محبت کرن, 3 کام تسی کر لو اللہ بھی تواڈے نال محبت کرے گا تے میں محمد صلی اللہ علیہ وسلم بھی تواڈے نال محبت کراں گا. محبوب جی کیڑے 3 کام نے؟ نبی پاک نے فرمایا سب تو پہلے نمبر تے امانت دار بن جانا. امانت جدوں تواڈے پاس آوے امانت نو ادا کرنا. دوسرے نمبر تے جدوں بھی گل بات کرو فرمایا ہمیشہ سچ نو اختیار کرو. تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا جدوں بھی جناب علی تواڈے پڑوسی تواڈے قریب رہنے والے تواڈے قریب آون انہاں نال حسن سلوک دے معاملے نہ پیش آنا. کتے نبی پاک نے فرمایا اپنے پڑوسی نال حسن سلوک کرنا. فرمایا جیڑا بندہ امانت ادا کرنے والا بے اس نال رب بھی پیار کردا ہے, اس نال رسول اللہ بھی پیار کردے نے. لیکن جڑا خائن انسان ہے, خائن انسان رول گیا دنیا اندر ناکام ہو گیا برباد ہو گیا. نبی پاک نے خائن دے متعلق کتنے سخت الفاظ ارشاد فرمائے. سنیے حدیث پاک صحیح البخاری اندر صحیح مسلم اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, نبی پاک نے فرمایا منافق دیاں 3 علامتاں نے. دوسری حدیث نبی پاک نے فرمایا منافق دیاں 4 علامتاں نے. فرمایا منافق دیاں 3 علامتاں نے. پہلی علامت اے وے جدوں بھی گل کرے گا جھوٹ بولے گا. دوسرے نمبر تے جدوں وعدہ کرے گا وعدہ خلافی کرے گا. تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا جدوں اس کو امانت رکھی جائے گی اس اندر خیانت کرے گا. دوسری حدیث اندر نبی پاک نے فرمایا منافق بندے دیاں 4 علامتاں نے. فرمایا جس دے اندر ساریاں 4 علامتاں پائیاں جان وہ پکا ٹھکا منافق ہے. تے نبی پاک نے فرمایا جدے اندر ایک علامت پائی جائے گی اس بندے اندر نفاق موجود ہے. نبی پاک نے فرمایا پہلی علامت منافق دی جدوں گل کرے گا جھوٹ بولے گا, وعدہ کرے گا وعدہ خلافی کرے گا, امانت رکھی جائے گی تے جناب علی خیانت کرے گا. تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا, چوتھے نمبر تے محبوب نے فرمایا جدوں لڑائی جھگڑا ہوئے گا گالی گلوچ تے اتر آئے گا. نبی پاک نے فرمایا خیانت کرنا امانت اندر یہ منافقین دا شیوا ہے. اور جان دیو منافق جائے گا کتھے؟ منافق جہنم اندر جائے گا. جناب ان المنافقین فی الدرک الاسفل من النار. فرمایا منافق جہنم دے سب تو نیچے والے گڑھے اندر جائے گا. فرمایا منافقین جہنم دے سب تو نیچے والے گڑھے اندر جان گے. ان المنافقین بے شک منافق لوگ جہنم دے سب تو نیچے والے گڑھے اندر ہون گے. جان دیو جہنم دا نیچے والا گڑھا کتنی اس کی گہرائی ہے. اٹھائیے صحیح البخاری میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے. آپ دے صحابہ بھی تشریف فرمانے. اچانک ایک زوردار آواز آئی. نبی پاک نے فرمایا میرے صحابہ جان دیو آواز کا دی ہے؟ فرمایا محبوب جی ساڈے علم اندر نہیں. فرمایا میرے صحابہ اج تو 70 سال پہلے اللہ نے جہنم دے کنارے تو ایک پتھر جہنم اندر گرایا وے. 70 سال تک نیچے جاندا رہا وے. جان دیو اوپروں چیز نیچے گرائیے تے تیزی نہ نیچے آندی ہے. نبی پاک نے فرمایا آج تو 70 سال پہلے جہنم دے کنارے تو پتھر گرایا وے. 70 سال تک مسلسل نیچے جاندا رہا وے. فرمایا آج جا کر کے جہنم دی تہ اندر لگیا وے تے آواز پیدا ہوئی ہے. ایک کھڑک آیا وے تے اس جہنم دے گڑے اندر کون جان گے؟ منافق جان گے. امانتاں اندر خیانت کرنے والے, بات بات تے جھوٹ بولنے والے, جھوٹ تے عادی تے وعدے توڑنے والے, ذرا جے جھگڑا ہو جائے تے گالیاں تے اترنے والے. امانت اندر خیانت کر کے انسان کدے کامیاب نہیں جے ہو سکتا. امانت اندر خیانت کر کے بندہ شہید بھی ہو جائے تے اس نو فائدہ نہیں دے گا. دلیل تے توجہ فرمائیے حدیث صحیح البخاری دے اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ راوی نے، بخاری دے اندر 6707 نمبر حدیث ہے، سیدنا ابو ہریرہ فرماندے نے اسی نبی پاک دے نال نکلے ہاں، خیبر دے میدان اندر پہنچے ہاں، جنگ کیتی ہے، جنگ تو واپس ہوئے ہاں، اللہ نے مال غنیمت دیتا وے، اس اندر نہ سونا وے نہ چاندی ہے بلکہ دیگر اموال نے، کپڑیاں دی صورت اندر مال غنیمت ملیا وے۔ نبی پاک نے فرمایا اے میرے صحابہ مال غنیمت اکٹھا کرو، چلیے۔ فرماندے نے جدو واپس پلٹے تے بنی خبیب نامی قبیلے دے ایک بندے نے نبی پاک نو ایک غلام دیتا وے، وہ غلام بھی نبی پاک دے نالے چل دے آ رہے نے، اجر راستے اندر خیبر دے قریب ہی نے تے اچانک ایک تیر آیا وے، اس نے نشانہ تے نبی پاک نو بنایا، لیکن اللہ نے اپنے محبوب نو محفوظ کیتا وے، وہ تیر آ کر کے اس غلام نو لگیا وے، وہ نیچے گریا، اس دی موت واقع ہو گئی۔ صحابہ ساتھی کہنے لگے واہ مبارک ہوئے اس نو، بڑی شان ہے، میدان دے اندر تے موت نہیں آئی، میدان اندر شہادت نہیں ملی، اے ہنے میدان جنگ تو نکل دیا، اس تے حملہ ہویا تے شہید ہو گیا وے، گیا جنت اندر، مبارک ہوئے گیا جنت اندر۔ جدو نبی پاک نے الفاظ سنے نے فرمایا میرے صحابہ کی آندے ہو، اے جنت اندر گیا وے؟ جی جی محبوب جی۔ فرمایا نہیں، میرے رب نے منو بکھایا وے یہ جہنم اندر جا رہا وے۔ فرمایا محبوب جی وجہ کی ہے؟ ہون اس نے جہاد اندر شرکت کیتی ہے، تو آڈے نال آ رہا وے، جہنم اندر کیوں گیا وے؟ نبی پاک نے فرمایا میرے صحابہ جدو غنیمت دا مال اکٹھا ہو رہا سی، اس نے ایک کمبل ایک چادر علیحدہ کر لئی سی، خیانت کیتی ہے غنیمت دے مال دے اندر، کوئی گل نہیں 10 دن کے بعد دے اندر اس دے ذہن اندر اگر خیال بھی ہوندا اے میرے صحابہ اس نے چادر کمبل ایک الگ کر لیا وے۔ نبی پاک نے فرمایا میں ویکھ رہا ہاں میرا رب مینوں وکھا رہا وے، وہ چادر یا کمبل اگ دا انگارہ بنے یہ دے جسم تے لپیٹ دیتا گیا وے۔ جو ہی اتنے الفاظ کہنے سانو تے کچھ نہیں نہ ہویا، صحابہ اکرام اندروں ایک شخص اٹھ پیا وے، اٹھ کے کہنے لگا ہائے محبوب جی میں ماریا گیا، ہائے میں برباد ہو گیا، ہائے میں ہلاک ہو گیا۔ یہ الفاظ کہندا کہندا آگے نبی پاک وال آ رہا وے، نہ روندا پیا وے، ہائے محبوب ماریا گیا، ہلاک ہو گیا، تباہ ہو گیا، برباد ہو گیا۔ نبی پاک نے فرمایا اللہ دے بندے تینوں کی ہویا وے؟ فرمایا یا رسول اللہ اے 2 تسمے نے، جیب چو تسمے نکالے، فرمایا محبوب جی غنیمت دا مال اکٹھے کر دے ہاں، میں اے بوٹاں اندروں 2 تسمے کڈے نے، جڑے پہلے میرے بوٹ نے انہاں دے تسمے کوئی نہیں سن، میں کہا چلو 2 تسمے ہی نہیں نا، اے 2 تسمے میں نکالے نے اپنے بوٹاں نو پان واسطے۔ محبوب جی اگر او چادر ایک دی وجہ تو جہنم اندر گیا وے تے میں تے پھر ماریا گیا، اے 2 تسمے نے لے لو۔ نبی پاک نے فرمایا یہ 2 تسمے ایویں ہی نے جویں اگ دے 2 تسمے نے۔ فرمایا محبوب جی لے لو، میں رب کو بھی معافی مانگ رہا ہاں۔ فرمایا اللہ دے بندے لے جا 2 تسمے، پیچھے ہٹ جا، میں محمد صلی اللہ علیہ وسلم نہیں تسمے لواں گا، قیامت نو آئی تسمے لے کے رب دی عدالت اندر رب دی مرضی معاف کرے یا پکڑ کر لوے، لے جا پیچھے ہٹ جا، میں تسمے نہیں لواں گا۔ ایک چادر دی وجہ تو جہنم اندر پہنچیا، اسی تے پلاٹ کھا گئے، پلاٹ یتیم بتیجے بھانجاں دے پلاٹ کھا گئے، زمیناں دے وٹاں دے زمینداراں نشان ختم کر کے کوئی نہیں تھوڑی جی بڑھا لو، مسجداں دے چندیاں اندروں بعض نے جناب علی خیانت کی، کاروبار تے بیٹھے مالک نے اعتماد کیا تے اسی بڑے بڑے دھوکے اور فراڈ کر گئے۔ سوچئے اسی کس مقام تے کھڑے ہاں، رب اکبر دی قسم درد دل ہے، امت کس مقام تے پہنچ چکی، امت کن حالات اندر چلی گئی۔ ایک جناب علی چادر کمبل دی وجہ تو جہنم اندر پہنچے، کس وجہ تو خیانت کرنے ہم مال کمانے لی، پھر مال کما کے کیا کریں گے؟ یاد رکھیے خیانت دا مال حرام دا مال پھر حسب تالا عدالتہ دے کچہریاں تے لگتا ہے، کبھی سکون نہیں ملا خائن کو۔
خیانت دار مرد ہوئے، خیانت دار عورت ہوئے، گھر برباد ہے، گھر اندر سکون نہیں، اولاد تباہ ہے، اولاد فرما بردار نہیں، بیوی تباہ ہو چکی، خامد تباہ ہو چکا، کاروبار تباہ ہو گیا، گھر اندر بے برکتی آ چکی، بیماری آ چکی، نحوست آ چکی، یہ ساری نحوست کی وجہ خیانت ہے۔ اے زبان دا چسکا ہے، چسکا خیانت کیوں ہے؟ مال کمایا جائے پھر چسکے لگائے جان، کہیں تکے، کہیں کباب، کہیں مٹن، کہیں روسٹ، کہیں بیف چلے، پتا چلے چودھری نے بڑا کھانا بنایا، حرام کما کے خیانت کر کے مٹن کڑھائیے کھانے سے بہتر ہے سوکھی روٹی پانی میں بھگو کے کھاؤ، اللہ اسی میں تمہیں برکت عطا کرے گا۔ کیا محدثین اکرام نے بھوک پیاس فاقے برداشت نہیں کیے؟ بڑی بڑی حدیث دی کتاباں لکھ کے، جائیے پڑھیے مصطفیٰ دی زندگی نو۔ آج اسی حرام پیچھے لگ چکے، کس وجہ تو؟ خیانت کس وجہ تو؟ چسکا ہے صرف زبان دا چسکا، اے تو نیچے اتر جائے جدو گلے تو کھانا، کوئی پتہ نہیں پیٹ اندر بیف گیا ہے یا مٹن گیا ہے یا جناب علی چرگا مرغا روسٹ پہنچے، تکے اور کباب پہنچے نے، یا جناب علی لون اور مرچ دے نال لسی اندر مرچ ملا کے خشک روٹی کھائی پہنچی، کچھ پتہ نہیں، اس پیٹ دا چسکا نہیں، چسکا زبان دا ہے۔ اس زبان دے چسکے نے تباہ کر دیا، برباد کر دیا۔ یاد رکھیے خیانت شہید نو بھی معاف نہیں۔ مسند احمد اندر، سنن کبریٰ للبیہقی اندر ابن مسعود رضی اللہ تعالیٰ راوی فرمائے سب گناہ شہید دے معاف ہون گے لیکن قرض اور خیانت معاف نہیں ہوئے گی۔ شہید بھی قیامت نو رب دی عدالت آئے گا تو رب فرمائے گا فلاں امانت تیرے ذمہ اس نو پہلے ادا کر۔ یاد رکھیے خیانت نہ کرنا، عبادت دی لذت ختم ہو جائے گی، عبادت دا سکون ختم ہو جائے گا۔ آج کہنے نمازہ پڑھنے سکون نہیں، ذکر کرنے سکون نہیں، جی میں 100 باری درود پڑھنا سکون ہی نہیں، فائدہ نہیں۔ فائدہ کیوں نہیں؟ اپنی روزی چیک کیجئے، اپنا کاروبار چیک کیجئے، اپنی ملازمت چیک کیجئے۔ کئی ملازمت دے اندر تنخواہ لینا ہے، 8 گھنٹے ڈیوٹی دی، 7 گھنٹے تے چھٹی کر کے گھر پہنچنا ہے، کوئی نہیں مالک کیڑا ویندا ہے، کیڑا کوئی دیکھ رہے ہے؟ سنیے ایک لقمہ حرام دا کھایا جائے اللہ 40 دن تک نہ دعا قبول فرماندے نے نہ نماز قبول فرماندے نے۔ حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، نبی پاک نے فرمایا جس بندے نے 10 درہم دا سوٹ خریدیا، 9 درہم حلال دے، 1 درہم حرام دا، خیانت کر کے کمائے ہوئے مال اندر 1 درہم اس اندر شامل ہوا، 10 درہم دا سوٹ خریدیا گیا، سوٹ پہن لیا، آج پہنیا، گھنٹے بعد 2 گھنٹے بعد اگلے دن اتار دیتا، پھر دوسرا سوٹ پہن لیا جو حلال پیسے جو بھی کمایا۔ فرمایا خیانت دے مال دا، حرام دے مال دا 1 درہم اندر آیا، پیسے دے اس دا سوٹ خریدیا گیا، 1 دفعہ پہن کے اتار بھی دیتا، 40 دن تک دعا اور نماز قبول ہی نہیں ہوئے گی۔ خیانت کر کے مال کما کے بیت اللہ اندر بھی پہنچ جو دعا قبول نہیں۔ نبی پاک دی حدیث سنیے، میں اپنی بات کو ختم کراں۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ لمبا سفر کرے، لمبا سفر کرے، کتنا لمبا؟ 2 محدث بیت اللہ اندر پہنچے، آپس اندر ملاقات ہوئی، ایک محدث دوسرے کو سوال کرنے لگے، تعارف نامدہ ہے لیکن چہرے دی پہچان کوئی نہیں، ملاقات پہلی باری، محدث دوسرے نو سوال کر رہے ہیں کہ دو چلے سو گھر تو تے کنی دیر چ پہنچے ہو؟ اے محدث کی جواب دین دینے، اے میرے بھائی بس اتنا ہی عرصہ لگیا ہوئے جدو گھر تو چلے آساں بیت اللہ دے سفر واسطے، ادو داڑھی سیاہ سی کالی سی، تے جدو بیت اللہ اندر پہنچیا داڑھی دے بال سفید ہو گئے نے۔ اتنا لمبا سفر کیتا ہوئے، اس دور دا سفر تے اس دور کی حدیث بیان ہوئی ہے۔ نبی پاک نے فرمایا، نبی پاک نے فرمایا ایک بندہ لمبا سفر کرے، بڑا لمبا سفر کیتا ہوئے، فرمایا لمبا سفر کر کے بیت اللہ اندر پہنچے، پر گندا حال بھی ہے، مٹی بھی اوپر پئی ہے، بڑے سفر دے اثرات موجود نے، بیت اللہ اندر پہنچدا ہوئے، لیکن اس دے جسم تے جڑا لباس موجود ہے اس دے اندر جناب علی خریدیا جدو گیا دے اندر حرام خیانت دا مال موجود ہے۔
فرمایا بیتاللہ درا کے بندہ جدوں آندا ہے لبیک اللہم لبیک، آواز آندی ہے لا لبیک ولا سعدیک، تیری کوئی حاضری نہیں، تیری کوئی حاضری قبول نہیں، تیرا آنا قبول نہیں، تیرا کھانا حرام دا، تیرا پینا حرام دا، تیرا پہننا حرام دا وے۔ عرفہ دے دن جدوں رب سب نو معافی دا عام اعلان کردا وے، جن عرفاں در پہنچ دے نے، حرام دا لقمہ کھانے والا جڑا انسان حرام پہننے والا وے، خیانت کر کے مال کما کے کھانے والا انسان او دے خون اندر حرام شامل ہو چکا، یاد رکھیے اس دی دعا قبول نہیں ہوندی۔ اور جڑا حرام دے لقمے نہ پلے، نبی پاک نے فرمایا حرام دا بنیا ہوا گوشت اور خون جنت اندر نہیں جائے گا، حرام دا لقمہ کھا کے جسم پلیا جنت اندر نہیں جائے گا۔ دیانت دار بنیے، امانت دار بنیے، تاجر ہو، تجارت اندر دیانت پیدا کیجئے، امانت پیدا کیجئے۔ محبوب فرما کے امانت دار تاجر انبیاء صدیقین شہداء نیک لوگاں دے نال ہوئے گا، اور جناب علی قیامت والے دن رب اس نو سچے لوگاں نہ کھڑا کرے گا۔ تجارت دے معاملے اندر امانت دار بنیے، اور جناب علی اسی طرح نظر دے معاملے اندر امانت دار بنیے، بیوی دے معاملے اندر امانت دار بنیے۔ سب تو بڑا قیامت والے دن خائن رب دی عدالت اندر جو پہنچے گا، جو رب دی عدالت اندر سب تو بڑی امانت آئے گی، نبی پاک نے فرمایا رب دی عدالت اندر سب تو بڑی امانتیں پہنچے گی، مرد بھی آئے گا، عورت بھی آئے گی۔ رب دی عدالت اندر مرد اور عورت جو دونوں آپس اندر خلوت اختیار کرن، فرمایا پھر باہر آ کے لوگوں کو مرد ذکر کرے یا عورت عورتوں کو ذکر کر دے۔ محبوب نے فرمایا خیانت ہے، سب تو بڑی خیانت مرد اور عورت اپنے خلوت دے معاملات باہر بیان کرن، یہ سب تو بڑی خیانت ہے۔ خیانت تو بچیے، امانت دی زندگی گزاریے، محدثین دی زندگی پڑھیے، اصحاب دی زندگی پڑھیے، احادیث کا مطالعہ کیجیے۔ امانت دار انسان ہی دنیا اندر کامیاب ہے، امانت دار انسان ہی آخرت اندر کامیاب ہے۔ امانت دار دے کاروبار اندر، رزق اندر، مال اندر، جان اندر، اولاد اندر خیر ہی خیر ہے، اور بددیانت انسان جو ہے اور خائن انسان جو ہے تباہ ہے، برباد ہے۔ کروڑ دے بھی فائدہ نظر آئے کبھی خیانت نہ کرنا، وگرنہ تباہی اور بربادی ہو جائے گی۔ امانت دار بن کے جیے، اللہ امانت دے بدلے اندر بہت خیر اور صلہ عطا فرمائے گا۔ اقول قولی ھذا استغفر اللہ ولکم ولسائر المسلمین وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ سب تو پہلا اعلان تو یہ ہے، فضیلت الشیخ شیخ محترم تواڈی اس مسجد خطیب استاد العلماء مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ، جدوں میں سفر چ آ رہا سا تقریباً 11:30 پونے 12 بجے انہوں نے مینوں کال آئی تو فرمان لگے مولانا میں اس وقت مسجد نبوی چ بیٹھا، دعا کرو اللہ سب نوں مسجد نبوی دی نماز تے جمعے نصیب فرمائے۔ یار اسی ایتھے جمعہ پڑھن ڈے ہاں، واہ شیخ اللہ تواڈے تے رحمت کرے، مسجد نبوی جمعہ پڑھے۔ فرمان لگے میری پوری جماعت نوں میری طرفوں سلام ضرور کہنا، پوری جماعت نوں، مرداں نوں، عورتاں نوں، بچیاں نوں، سب نوں شیخ دی طرفوں سلام بھی ہے۔ اور شیخ فرماندے میں ایتھے رج رج کے انہوں نے دسیو انشاءاللہ تواڈے لیے دعا بھی کراں گا، اللہ سب نوں اے حاضری نصیب فرما دے۔ اور شیخ صاحب فرما رہے سن کہ میں پہلے عرب امارات گیا سا، ادھروں واپسی آیا تو پھر اللہ نے اپنے گھر دی مسجد نبوی دی حاضری دا شرف عطا کیا۔ انشاءاللہ شیخ جلد تشریف لے آن گے، آئندہ خطبہ جمعہ یا پھر اس تو اگلا خطبہ جمعہ انشاءاللہ شیخ خود ارشاد فرمان گے، اللہ انہاں دا سفر قبول فرما لے، اللہ تواڈے مبارک چہریاں تے بھی رحمت نازل فرمائے۔ دوسرا اعلان، ایک بھائی نے لکھیا کہ میری بیٹی دے گردے واش ہو رہے ہیں، دعا کرو اللہ صحت دے، دعا فرماؤ اللہ اس بیٹی نوں مکمل صحت عطا فرمائے، اللہ تعالیٰ اس تے رحمت فرما دے۔ دعا فرماؤ جی اللہ مینوں نورینہ اولاد عطا کرے، بھئی جس نے پرچی لکھی دعا کرو اللہ اس میں نیک بیٹا عطا فرمائے۔ کسی بندے نے کہا جی کہ میرے پیسے ہڑپ کر لے کسی نے، میرے حق حلال دی کمائی ہے، دعا کرو واپس مل جائے، دعا فرماؤ اللہ اس بھائی دی مشکل آسان فرمائے۔ انشاءاللہ اللہ ضرور مدد کرے گا، اے بھائی کثرت نہ لا حول ولا قوت الا باللہ پڑھو، اللہ انشاءاللہ رحمت فرما دے گا۔ کسی شر پسند بندے کی وجہ سے نچاکی ہم میں پڑ گئی ہے، دعا کرے اللہ معاملات بہتر فرما دے، اللہ تعالیٰ بھی ان میں محبت و مروت پیدا فرما دے۔ یہ بھائی بھی کثرت سے اللہ سے دعا کرے اللہ رحمت فرمائے۔
دعا فرمائی تھی میری بیٹی کا رشتہ اچھی جگہ پر ہو جائے، بہت زیادہ پریشانی ہے بھئی، جتنے والدین اپنی بچیاں دے رشتے دے معاملے اندر پریشان نے، اور یہ بھائی بھی اللہ تعالیٰ انہاں بیٹیاں نوں نیک رشتے مہیا فرما دے، اللہ تعالیٰ بیٹیاں دے گھراں نوں آباد فرمائے۔ میرے بھائی رمضان صاحب فوت ہو گیا، ان کے لیے خصوصی دعا فرمائے، اللہ تعالیٰ ان کی قبر کو نور سے منور فرما دے۔ یہ آخری اعلان شیخ محترم سے بھائی نے اجازت لی تھی، وعدہ لیا تھا، جڑا والا سے یہ ساتھی آئے ہیں مسجد اور مدرسے کی تعمیر کے سلسلے میں، کہ وہاں کالونی میں چند گھر جماعت کے ہیں، تو وہاں مسجد کی اشد ضرورت ہے، تمام احباب اپنی استطاعت کے مطابق تعاون کر کے جائیں، اللہ قبول فرمائے، یا آپ کی مسجد کے ساتھ بھی تعاون فرماتے جائیں، اللہ اپنی رحمت سے قبول فرمائے۔ ان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔